السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر وافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو اج عرض کرنے بغیر حساب و کتاب دے کیڑے لوگ جنت وچ جان گے، کیڑے لوگاں نو اللہ تعالیٰ جنت وچ بغیر حساب و کتاب دے داخل فرماوے گا۔ تو اس دے بارے یاد رکھو کہ انبیاء کرام علیہ السلام دا حساب نہیں ہونا، کسے نبی دا حساب نہیں ہونا۔ حساب تہاڈا میرا اور باقی سارے لوگاں دا ہونا ہے، لیکن نبی نو اللہ تعالیٰ بغیر حساب دے جنت وچ داخل فرماوے گا، ہر نبی نو۔ اور پھر اس تو علاوہ مسلمانہ دے چھوٹے ناسمجھ بچے جڑے فوت ہو جان انہاں نو بھی بغیر حساب دے اللہ تعالیٰ جنت وچ داخل فرماوے گا، اور اسی طریقے جڑا مجنون ہوئے گا، پاگل، اس نو بھی اللہ بغیر حساب و کتاب دے جنت وچ داخل فرماوے گا، آمین بجاہ النبی الامین۔